قرآن سلوات میرے سردار بابا ایبانی میں دے بچڑے دا کیوں دل تیری گھبرا گئی، ایبانی میں دے بچڑے دا کیوں دل تیری گھبرا گئی، جڑا نال خلوص دے خرچ کی تئی تیری پوری تھی منشا گئی، کوئی آوے یا نہ آوے مومن میری دکھیا شام چوں آ گئی، بے درد زمانہ کیا جانے بازار چھاؤں دبا گئی، ایبانی میرے بچڑے دا کیوں دل تیری گھبرا گئی، جڑا نال خلوص دے خرچ کی تئی تیری پوری تھی منشا گئی، کوئی آوے یا نہ آوے مومن میری آلیہ شام چوں آ گئی، بے درد زمانہ کیا جانے بازار چھاؤں دبا گئی، ایک غم شبیر دی چھول ہی وی جڑی دھو دے دی کل بدیاں، ایک غم شبیر دی چھول ہی وی جڑی دھو دے دی کل بدیاں، این سو دا روز فیروز نوا بھامے گزرن چوڑا صدیاں، کئی رومن والیاں روگیاں شاہ کو، کئی رومن والیاں روگیاں شاہ کو، اتے کئی ہیں روندیاں وتیاں، ارشاد سجا نہیں حق سگ جاں بان واہن توڑے رب ندیاں، ارشاد سجا نہیں حق سگ جاں بان واہن توڑے رب ندیاں، حجت الاسلام استاد العلماء میرے استاد مکرم میرے عظیم سردار میری زندگی دا نام حسن بخش میری آس کا نام میرے استاد محترم انہوں نے سیدہ دا ایک خطبہ درج کیتا ہے دربار شام دے علی حسین نے اپنے لجپال ویر دا سارے اقدس اس مقام تے لٹھا ہے جڑا مقام میری سین دے لائق نہ ہو، سرکار نے ویر دے خطبے دی ترجمانی کیتی، بی بی نے فرمایا ایک وقت وی ہا جڑا دوش نبی تے ہائی ویر شبیر دی منزل، میرے استاد علماء قبلہ علامہ حسن جارف صاحب نے بی بی دا خطبہ رقم کیتا ہے ایک وقت وی آ قبلہ محمد حسن شاہ جڑا دوش نبی تے ہائی ویر شبیر دی منزل، بیا جھولی پاک بطول دے وچ ہائی مائے دلگیر دی منزل، بازاراں وچ درباراں وچ میں کو ڈھائی تشہیر دی منزل، بیا تخت یزید دے زینے تے ان ڈٹھی ہے مبیر دی منزل، میری سین دی ذات تے بواز بلند صلوات پڑھو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ والسلام على رسوله الكريم الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين، سرکار دی ذات صلوات والسلام ونعمه وورثه المهين إنه من الآية أبليانا والآية
المؤمنين امير ديات الصلوات ثم الصلاة والسلام على سيدات جليلة الأم المات مخدومة مظلومة محرومة عن حق ميرا وصيادية سيدة سائل العالمين سائل ذات الصلوات ثم الصلاة والسلام على الحسن المعصوم المسموم ثم الصلاة والسلام على الحسين المظلوم المقتول المظلوم بأرض كربلاء سلطان العاشقين غريب ذات الصلوات بيبي يا دم لبي رخ حسين دي غربت دا کرے کچھ ہوش میں رہیا اے بیبی یا دے جڑ گل تے خنجر او چلے دا پائے اے رسول دی بوسہ تبدار بیبی آل مدار دی پاک پاک سنا پتدا کچھ کریا شمیر حیائے بیبی آل جڑ گالت خنجا چلے دا پائے اے رسول دی بوسا بیبی آل ہوندا بیبیا کیڑ چٹری کو کری دن قتل بیبیا ازل دا پاک نمازی وچ سجدے قتل نہ ہوئے بیبیا دے اکلا جا مرے ہے وہ ویرن دا کوئی آن تزا مل بیبیا لبیا تھوڑی دے اے رش میر کمینا اتے پردہ جوڑ کھڑوے بیبیا دے ہاتھ پیر بھرا دے اے وہ جوڑ گھنا نا درد مسیح ہم سی اے رکھو اے میں تابدار بسم اللہ اوف مدد سامعین جناب کے سامنے قابل عزت قابل احترام سید ذاکرین قبلہ بابا سید منظور حسین شاہ صاحب آپ کوٹ دو انہوں نے بعد والد